الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألهاكم التكاثر حتى زرتم المقابر كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم
لترونها عين اليقين ثم لتسألن يومئذ عن النعيم عدل کری تے تھر تھر کمبن اچیاں شاناں والے عدل کری تے تھر تھر کمبن اچیاں شاناں والے رحمت کری تے بخش جاون میں جوی موقع لے اللہ تعالی دی حمد و ثنا حمدہ ثناواں کبریائی بڑائی یکتائی اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے وہ ازل تو کل ہے اب تک اللہ رہے گا او دی ذات صفات کمالات بادشاہی شہنشاہی وڈیائی یکتائی للہیت دے اندر کوئی شریک نہیں درود و سلام امام الحرمین سید الثقلین امامنا فی الدنیا و امامنا فی الجنہ کل کائنات دے سردار آمینہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وبارک وسلم دی ذات پاک تے اللہ پاک کروڑا درود و سلام دی برکہ نازل فرمائے میں انشاءاللہ الرحمن آج دے خطبہ جمعۃ المبارک اندر سورۃ تکاثر جو کہ مکہ اندر نازل ہوئی 8 آیات 1 رکوع 28 کلمات نے 120 حروف نے 3ویں پارے دی یہ سورہ مبارک ہے اے دی تشریح تفسیر تو احباب دے سامنے بیان کرن دا ارادہ رکھنا دعا فرماؤ اللہ پاک شرح صدر عطا فرمائے اللہ پاک میں نو قرآن و سنت دے عین مطابق بیان کرن دی توفیق عطا فرمائے سنا کے اللہ پاک سانو اے دیتے عمل پیرا ہون دی بھی رب توفیق عطا فرمائے جلسے کانفرنساں دی کمی کوئی نہیں دروس دی کمی کوئی نہیں سنون والیاں نے سنایا بڑا ہے تو سنن والیاں نے سنیا بڑا ہے اگر کمی ہے تو عمل دی کمی ہے اللہ پاک سانو با عمل مسلمان بنائے جو سنیے رب تعالی سانو او دیتے عمل کرن دی توفیق عطا فرمائے خوش نصیبی ہے جے کو عمل کر رہے ہیں تو اللہ پاک استقامت عطا فرمائے خلوص نیت نال اللہ پاک عبادات کرن دی رب سونا توفیق عطا فرمائے نبی کائنات علیہ السلام نے فرمایا ہے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے نبی کائنات علیہ السلام نے اپنے صحابہ نو فرمایا الا یستطیع احدکم کیا تو اڈے وچوں کوئی بندہ اینی طاقت رکھ دے یقرأ 1000 آیات فی کل یوم کہ بندہ ایک دن اندر 1000 آیت تلاوت کر لے کیا کوئی بندہ اینی طاقت رکھ دے نبی پاک علیہ السلام نے فرمایا قالوا ومن یستطیع ان یقرأ 1000 آیہ جیڑا بندہ قدرت رکھ دے طاقت رکھ دے کہ 1000 آیت مبارکہ دی تلاوت کرے قال اما یستطیع احدکم ان یقرأ الہاکم التکاثر وہ بندہ سورت تکاثر دی تلاوت کر لے تلاوت کرے گا 8 آیات نے 1 رکوع چھوٹی جی سورہ مبارک ہے تے اللہ پاک اجر کنا دے گا
8 آیتاں پڑھے گا تے اللہ پاک 1000 آیت پڑھن دا ثواب اس بندے دے نامہ اعمال اندر درج کر دیندے. اتنی فضیلت ہے. ایک اور مقام تے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ، عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ مروی نے نبی کائنات علیہ السلام نے فرمایا جیڑا بندہ جیڑا شخص 1000 آیات مبارکہ تلاوت کرے اور او دا دل کرے کہ میری کل قیامت والے دن رب نال ملاقات ہوئے تے رب میرے تے خوش ہو جائے. سبحان اللہ. ہوئے قیامت دا دن رب نال ملاقات ہوئے تے عرش والا خدا ساڈے تے راضی ہو جائے، ساڈے تے خوش ہو جائے، رب دی رضا مل جائے تے 1000 آیت مبارکہ پڑھن دا ثواب بھی مل جائے. تو نبی کائنات علیہ السلام نے فرمایا او سورۃ تکاثر دی تلاوت کر لے، اللہ پاک بھی راضی ہو جائے گا تے 1000 آیت پڑھن دا ثواب بھی مل جائے گا. اتنی فضیلت والی ہے سورہ مبارک ہے. دعا کرو اللہ پاک سانو اے دے مفاہیم تے غور و فکر کرن دی رب سونا توفیق عطا فرمائے. آئیے نبی کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا علیہ الصلوۃ اے ہن آیت مبارکہ سورہ مبارکہ نازل کدوں ہوئی ہے؟ اے بندیاں دے دل اندر دل اج سخت ہو گئے، رحم ختم ہو گیا، دلاں دی اندر سختی، زباناں اندر سختی، قطع تعلقی آ گئی، لڑائی جھگڑے قتل و غارت بد امنی فساد ہے. آئیے نبی کائنات علیہ السلام نے فرمایا جدو بندہ لالچی بن جائے، حریص بن جائے، کنجوس بن جائے تے نبی کائنات علیہ السلام نے فرمایا دل جڑا نا اے سخت ہو جاندہ ہے، زبان سخت ہو جائے. نبی کائنات علیہ السلام نے فرمایا موت نو کسرت نال یاد کریا کرو، اے لذتاں نو توڑ دین والی چیز ہے. آئیے رب دا قرآن میرے مرشد پاک دا سینے پاک تے اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے سونیا محبوبہ اعلان کر دے انہیں. اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم الہاکم التکاثر حتی زرتم المقابر کلا سوف تعلمون ثم کلا سوف تعلمون کلا لو تعلمون علم الیقین لترون الجحیم ثم لترونها عین الیقین ثم لتسألن یومئذ عن النعیم. دنیا دی زندگی نے توانو حریص بنا دی دے حتی زرتم المقابر حتی کہ تسی قبرہ دی اندر پہنچ جاؤ گے. کلا سوف تعلمون سو ان قریب تسی جان لو گے. فرمایا ثم کلا سوف تعلمون اور جدوں جان نکلے گی تے سب کچھ توانو پتہ لگ جائے گا، توانو اپنے ہتھاں دی کمائی دا پتہ چل جائے گا. اگے اللہ فرماندے نے کلا لو تعلمون علم الیقین تے بندے نو اپنے کیتیاں دا پتہ چل جائے گا، علم ہو جائے گا، یقین آ جائے گا. لترون الجحیم ثم لترونها عین الیقین تے بندہ اپنی اکھاں دے نال اپنے اعمال نو ویکھ لے گا. ثم لتسألن یومئذ عن النعیم
اللہ دیا جنیاں نعمتاں نے سوال کیتا جانا ہی ہو آؤ ذرا توجہ کر لو بابے و بزرگوں نوجوانوں اج رب نے جوانی دیتی ہے ثم لتسألن یومئذ عن النعیم انہاں نعمتاں دے متعلق قیامت والے دن سوال کیتا جائے گا رب نے ہاتھ پیر عطا کیتے نا رب دیاں نعمتاں نے رب نے پوچھنا ہی ہو اج زندگی دیتی ہے تے کامیابی والی بنا لینا رب دے فرامین تے غور کر لے قرآن تے غور کر لینا اللہ پاک دا قرآن کی اعلان کر رہے ہیں ایک کثرت دے اندر لوگ غافل نے ایک ترب للناس حسابہم وہم فی غفلت معرضون رب فرما رہے نے قیامت دیاں کڑیاں قیامت دے لمحات قیامت دا دن ان قریب اکثر لوگوں دے تو غافل ہو چکے نے جے بچے تے پھر بھی غفلت اندر لڑک پن دے اندر تے پھر بھی غفلت اندر نوجوانی دے عمر دے اندر شباب دے اندر طاقت دے اندر تے جرت دے اندر پھر بھی غفلت دے اندر بڑھاپے اندر پہنچ گئے تے جناب چاندی اتر آئی ہے پھر بھی غفلت دے اندر کاروباری ہے تے پھر بھی غفلت اندر علماء مولوی ہے تے پھر بھی غفلت اندر او جناب گلیاں بازاراں سکولاں کالجاں یونیورسٹیاں دے اندر تے پھر بھی غفلت دے اندر ہے رب فرماندے نے قیامت دیاں کڑیاں قریب نے اکثر لوگ دے تو غافل ہو چکے نا میرے تیاڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے اے دنیا قلیل ہے دنیا تھوڑی ہے قیامت دا دن آ کر کے رہے گا قیامت دیاں سختیاں قیامت دیاں ہولنا کیا سورت تکاثر دی تفسیر آئیے ذرا غور فرمائیے نا کثرت دی خواہش نے بندیاں نو غفلت دے اندر ڈال دی دے جے دے کول 2 پلاٹ نے آندہ تیجا مل جائے جے کو 5-10 نے کہیں 10-15 بن جان ایک مل دا جناب مالک آمدہ دوسری مل جائے کاروبار بڑا ہے مال ڈنگر بڑا ہے کھیتی باڑی بڑی ہے لیکن لالچ نے ہرس نے ایک خواہش تے تمناواں نے تینوں نماز تو دور کیتے اذکار تو دور کیتے عقیدہ توحید تو دور کیتے ذکر اذکار تو تینوں دور کر دیتے وہ کیتے نمازاں تو تینوں دور کیتے قرآن آمدہ الہاکم التکاثر کثرت دی خواہش نے توانو ہرس دے اندر ڈال دیتے ہیں لالچ دے اندر ڈال دیتا ہے جیڑے بندے کو پیسے روپیہ پیسہ ہوئے او دی دن رات کوشش ہے کہ میں ہور جمع کر لوں تے رب دا قرآن کی اندر ویل لکل ہمزۃ لمزہ الذی جمع مالا وعددا او جس مال نو تو جوڑ جوڑ کے رکھنا ہے دن قیامت آئے گا اے مال تیرے کم نہیں آئے گا آئیے ذرا توجہ کر لو نا نبی کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی نے ہم دیکھی نے نبی پاک علیہ السلام نے فرمایا ہے آقا فرماندے نے میرے صحابہ جنہوں دلان تے زنگ لگ جائے تے کثرت نال قرآن دیاں تلاوتاں کریا کر قرآن دیاں تلاوتاں کرے گا رب تیرا دل نرمی والا بنا دے گا وہ قرآن دیاں تلاوتاں کرے گا اللہ تیرا دل نرم کرے گا قرآن سنے گا حدیث سنے گا تیرا دل موم ہو جائے گا ایمان ود جاندے نبی کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے صحیح مسلم دے اندر روایت موجود ہے آقا علیہ السلام نے فرمایا ہے جدو بندہ دنیا تو چلا جاندے دنیا تو جاندے 3 چیزاں ایسیاں نے جڑیاں بندے دے نال جاندیاں نے انہاں دے وچوں ایک چیز باقی رہ جاندی 2 چیزاں واپس آ جاندیاں نے ادھر جناب جنازے دا اعلان ہویا ہے قبرستان اندر تیری چارپائی نو تیری میت نو چوک کے لے آندا جاندا ہے امام صاحب نے خطیب صاحب نے جنازہ پڑھایا ہے
تے ہن اہل و یال نے دفن بھی کر دیتے ہے دعا کیتی ہے تے واپس آ چکے نا اے دے کنبے قبیلے دے لوگ واپس آ گئے نا اے دا مالو در ہاتھ دے وچوں کڑیاں لا لیاں نے اے جڑا جناب تو چاندی زیب تن کیتے لا لیا جاندے ہے حتیٰ کہ جڑا لباس تو اپنے ہاتھ دے نال زیب تن کیتے ہے او بھی اتار لیا جاندے ہے آندے کی نے جسم آکڑ گیا اے ہن کمیز نہیں اترے گی کینچی دے نال کٹ دیتا جائے گا ذرا تصور دی دنیا دے اندر آؤ نا او یارو اے ویلا میرے تے بھی ہون والا ہے اے ویلا تواڈے تے بھی ہون والا ہے ایک وقت ایسے آئے گا جدوں ساما والی ڈور ٹوٹ جائے گی اے چار پائی تے لیٹے ہوئیں گے کہن گے نو غسل دے ہونا اینو جناب چار پائی تو پھٹے دے تے لٹایا جاندا ہے جدوں پھٹے تے لٹایا جاندا ہے او جڑے لباس نو اپنے ہاتھ دے نال پہنے اللہ دی قسم ہے آج جناب لوکے روندا ہے جناب چھت دے نیچے نہا رہا غسل کر رہا ہے لیکن ایک وقت ایسا آئے گا تو اپنے اوتے پانی نہیں پا سکے گا ہاتھ نہیں تو سکے گا وضو نہیں کر سکے گا تیری میت پئی ہے لو تینوں غسل دین گے غسل دین والے غسل دے رہے ہون گے کسے نو نہیں کہہ سکے گا یار سیڈ تے ہو جانا مینوں پردہ کر لین دے نا مینوں خود نہا لین دے مینوں جناب نہا لین دے آج جناب آپ نہ آندے لیکن کدن ایک ایسا بھی آن والے تو محتاج بن جائیں گا تیری میت پئی ہے تیرے کار والے نے غسل دیتے ہے تیرے بیٹے نے غسل دیتے ہے پنڈے کسے بزرگ نے غسل دیتے ہے انہوں جناب کفن دفن پہنا کے قبرستان اندر لے آندا جاندے ہے اے مربے تے کلیاں تے جائیداداں دا مالک ہے کوئی چیز دے نال نہیں گئی اے دی اولاد دے کم نہیں آئی اے دے یار تے سجن تے بیلی کم نہیں آئے بڑا بینک بیلنس موجود ہے لیکن قبر اندر کوئی نہیں نال جائے گا بڑے بڑے مالدار ایسے نے جدوں قبراں دے وچ رکھیا جاندا ہے منا مٹی پا دتی جاندی ہے رب کبریا دی قسم ہے اے تیرے نال محبتاں دا دعویٰ کرنے والے تیرے نال مرن جین دے دعوے تے کرن والے قسماں چکن والے تینوں چھوڑ کے آن گے رب دا قرآن کی کہہ رہے ہیں فرمایا الہاکم التکاثر اے تینوں کثرت خواہش نے تینوں غفلت دے اندر ڈال دیتے ہیں حتی زرتم المقابر تیریاں خواہشاں تے پوریاں نہیں ہوئیاں حتیٰ کہ تو قبران دے وچ جا پہ ہے اے بندے دیا خواہشاں کدے پوریاں ہوئیاں ہی نہیں اویا دنیا 4 دن دیئے اوکھے سوکھے کڑ لو اللہ دی قسمیں عیش و عشرت دی زندگی تے جنت دی زندگی ہے اے تے جڑی زندگی ہے نا اے تے امتحان ہے اللہ پاک نے کی فرمایا ہے آئیے ذرا توجہ فرمائیے کیتے تینوں اولاد دی کثرت دین تو دور نہ کر دے تیرا روپیہ تے پیسہ تینوں دور دین تو دور نہ کر دے تیرا کاروبار تینوں دین تو دور نہ کر دے تیرے یار تے بیلی کدے تینوں دین تو دور نہ کر دین تیریاں خواہشاں کدے تینوں دین تو دور نہ کر دین الہاکم التکاثر تینوں کثرت خواہش نے تینوں قبران دے اندر پچھا کے رہنے ایک وقت ایسا بھی آیا حتی زرتم المقابر تیریاں خواہشاں تے پوریاں نہیں ہویاں تیریاں ڈمانڈاں تے پوریاں نہیں ہویاں تیرا ہرس تے تیری لالچ پوری نہیں ہوئی تو قبران دے اندر پہنچ گئے نبی کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے حضرت انس بن مالک روایت کر دینے نبی پاک نے فرمایا آدم دا بیٹا جیڑا ہے اگر دے کولوں ایک سونے دی وادی موجود ہوئے تے دوسری دی خواہش کرے گا مینوں دوسری بھی مل جائے جے دوسری بھی کولے تے آکھے گا مینوں تیسری بھی مل جائے حتیٰ کہ جیڑی اے دی خواہش ہے اے دیاں تمناویں قبر دی مٹی پوری کر سکتی ہے آئیے نبی کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے لا یملأ جوف ابن آدم الا التراب بندے دیاں خواہشات بندے دیاں ڈمانڈاں بندے دی صبر رو دی جیڑی کوشش ہے اے بھی مل جے دنیا دھاری واسطے تے جناب کی تے 20 گھنٹے 24 گھنٹے لانے لیکن افسوس دی بات جیڑی زندگی ہمیشہ دی ابدی زندگی ہے جدہ موت نو بھی زیبا کر دیتا جائے گا جس تو بعد موت نہیں زندگی ہوئے گی آب حیات ہوئے گی
اس زندگی واسطے کی کر کے گئے؟ الہاکم التکاثر حتی زرتم المقابر۔ اور قرآن دیا ایتاں بول بول کے تینوں کہہ رہیاں نے آجا قرآن والا آجا آجا دنیا نو چھڑ دینا ہے۔ دنیا دی زیب و زینت جیڑی ہے ایک کھیل تے تماشا ہے۔ بنان والا خود کہہ رہا ہے کہ دنیا دھوکا ہے، تو دل کیوں لایا؟ بنان والا خود کہہ رہا ہے کہ امتحان ہے، آ تیرا ٹیسٹ ہو رہا ہی، موت دا فرشتہ آئے گا، تینوں لگ پتا جائے گا تیرا جنہوں رزلٹ قیامت والے دن اناؤنس ہوئے گا۔ اللہ فرمان گیا اقرا کتابک، پھر بندہ کہے گا میں اپنی ایک غلط خواہش دے پیچھے لگ کے پوری زندگی برباد کر دیتی ہے۔ آج 4 ٹکیاں دی خاطر جھوٹ بول رہے ہیں، فراڈ کر رہے ہیں، اپنی زندگی دا بیڑا غرق کر رہے ہیں، اور اپنی اولاد دی خاطر حلال دی حرام دی تمیز کوئی نہیں۔ آوی مل جائے آوی مل جائے آوی مل جائے، دن رات کی تھی ہے۔ وہ تینوں پتہ ہے تیری اس اولاد نے تیری قبر تے کھلو کے پتہ نہیں دعا بھی کرنی ہے کہ نہیں؟ جس اولاد واسطے جس ذریت واسطے دن رات ایک کیتا ہے، رات دیاں نینداں حرام کیتیاں نے، اپنی آخرت دا بیڑا غرق کر کے جا رہے ہیں۔ وہ اس اولاد نے کیتے نماز پڑھ کے پتہ نہیں تیرے واسطے دعا کرنی بھی ہے کہ نہیں کرنی۔ انہوں نے تے قبران دے نشان بھی مٹ جانے نے، انہوں نے پتہ نہیں قبرستان تیری قبر تے جانا کہ نہیں جانا۔ جس اولاد واسطے اے دن رات 24 گھنٹے محنت کر رہے ہیں، ایک ہی کام میں بس پیسہ مل جائے، دولت مل جائے تو سب کچھ مل جائے گا۔ تو دولت رو سب کچھ سمجھ لے۔ نبی کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو بندہ اللہ والا بن جاندہ ہے، استغفار کرنے والا بن جاندے ہیں، نیک بن جاندے ہیں، پھر اللہ دی زندگی دے اندر بہاراں کیویں پیدا کر دینے، پھر اللہ برکتاں دا نزول کس انداز نال کر دینا۔ آئیے نبی کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، آقا فرماندے نے کہ تے بندہ اوے جڑا مالدار ہے جنوں رب نے دتا ہے تے رب دے رستے اندر خرچ کر دے تے نالے خرچ کر دے تے چھپ چھپ کے خرچ کر دے۔ یار کتے میری سخاوت ہے کسے نوں پتہ نہ چل جائے، کتے ریاکاری دے وچ نہ آ جائے، لک کے چھپ کے خرچ کر دے، سجی ہاتھ نہ دیتا ہے کھبے نو پتہ بھی نہیں چل رہا ہے۔ نبی کائنات علیہ السلام نے فرمایا جڑا ایسا سخی ہے اللہ پاک دی ذات قیامت والے دن انہوں جنتاں دا وارث بنا دیں گے۔ اللہ نہ کرے کتے ریاکاری آ گئی، احد پہاڑ جینا سونا بھی رب دے رستے اندر خرچ کر دے تے اللہ دی قسم رائی دے دانے دے برابر بھی مول نہیں پہنا ہے۔ نبی کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک بندہ جنگل دے اندر جا رہا ہے تے ایک بدلی ہے تے بدلی دے وچوں آواز کی آندی ہے کہ فلاں بن فلاں دی جڑے کھیت نے جڑیاں دیاں فصلاں نوں سیراب کر دینا ہے۔ اے بندے نے آواز سنی ہے تے بڑا تعجب دا اظہار کیتا ہے، اس بدل دے وچوں آواز آ رہی ہے۔ اے بندے نے کی کیتا ہے، بدلی دے پیچھے پیچھے جا رہا ہے، اے بدل برسے ہے تے پانی جیڑا کھالے دے ذریعے دے نال ہے ایک بندے دے کھیت نو سراب کر رہا ہے۔ اس بندے نے بھی او دے پیچھے پیچھے جانا شروع کر دیتے ہے۔ جدوں اس فصلان تے اس کھیتی باڑی دے جناب پہنچ دے ویندا کی ایک نوجوان ہے جڑا اپنی کھیتی باڑی دے کم کاج دے اندر مصروف ہے تے نالے مصروف ہے تے نالے رب دا ذکر پیا کردے ہونٹ ہلدے پے نے۔ نبی کائنات علیہ السلام نے فرمایا ہے اس بندے نے قریب جا کے اس بندے نو بلایا، آندا تیرا نام اے ہی ہے؟ آندا میں فلاں بن فلاں ہی ہوں۔ اچھا یار تو میرا نام کیوں پوچھے ہے؟ کدی ضرورت پیش آئی ہے؟ اگے میں تینوں کدے نہیں ویکھیا، لیکن اج تو میرا نام پوچھیا، کسے دے مہمان آئے ہو، اے شکل اوپری جی لگ دی ہے، تو ساڈے پنڈ دا نہیں ساڈے علاقے دا نہیں، اے جانیا پہچانیا نہیں، تو نام ہی صحیح دسیا ہے، وجہ کی ہے؟ تو خیریت نال آیا ہے؟ اس بندے نے سارا واقعہ سنایا ہے۔ اے آندا یار جے تینوں پتہ چل ہی گیا ہے
تے پھر گل سن لینا انہیں اسرار کیتا ہے کہ یار بدلی دے وچوں تیرے نام دی آواز آئی ہے کہ فلاں بن فلاں دی کھیتی نو سیراب کر دے ہونا ہے ویکھو نا جدو بندہ مخلص ہو جائے رب والا ہو جائے رب اس بندے دی کنڈ نہیں لاؤندا ہے رب فصلاں تباہ نہیں کردا ہے رب پھلاں دے اندر بھی رزق دے اندر بھی رب فراوانیاں پیدا کر دے اولاد دی کثرت بھی رب عطا کر دے مومناں دے دلاں دے اندر رب محبتاں بھی ڈال دیندے انہیں نہیں بات کیتی یار مینوں دس تے صحیح نہ وجہ کی ہے کیڑا عمل کرنا ہے جیدی وجہ دے نال بدلاں دے وچوں بھی تیرے نام دیاں آوازاں آ رہیاں نے او یار رب تیرے تے اتنا مہربان ہے اتنا رب تیرے تے شفیق ہے اتنا رب تیرے تے کریم ہے وجہ کی ہے سبب کی ہے اے بندہ آگوں کی آندہ ہے یار میری گل سن لینا اے جیڑا میرا باغ ہے جدو دی میں فصل کاٹ لینا اے دے میں 3 حصے کر لینا سن لو ذرا توجہ دینا لے پہلے نمبر تے میں صدقہ کرنا خیرات کرنا غرباء مساکین دے اندر میں انہاں دے اندر انہوں تقسیم کرنا 3 حصے کرنا ایک حصہ غرباء واسطے مساکین واسطے بیواں واسطے محتاجاں ضرورت منداں واسطے دوسرا حصہ میں اپنے اہل و عیال واسطے رکھنا اور تیسرا حصہ جیڑا میں اپنی کھیتی باڑی تے صرف کر دینا آئیے ذرا توجہ فرمائیے آج جناب گندم گھر دے اندر آوے نا کوئی بھی سیدھے نے جناب گھر دے اندر سامان آ گیا ہے موجود ہے لیکن ٹھیکہ گھر دے اندر آ گیا ہے اللہ نے بڑا نوازیا ہے تے جناب گھٹ گھٹ کے رب دے گھر دے اندر او نوٹ دینا ہے جیڑا ویکھیا نا بھی کسی دی دکان تو نہیں چلیا او نوٹ مسجد دے وچ دے جا تے پھر کئی دفعہ اس طرح بھی ہوندا ہے کہ مسجد دے گلے دے وچوں جعلی نوٹ نکل دے اپنی اولاد واسطے کاروبار واسطے کنا وقت دینا ہے کنا ٹائم دینا ہے کنا پیسہ ہو دیتے لگانے اور جیڑی مسجد دے اندر 5 ٹائم حی علی الصلاۃ دی آواز تیرے کان دے وچ جاندی ہے اس مسجد واسطے مینوں یہ دسو بھی ایک ہفتے دے اندر تیرے کو 10 روپے دا نوٹ بھی کوئی نہیں اپنے لباس تے اپنی گڈی تے اپنے کاروبار تے اپنی رہائش تے کنا پیسہ لگا رہے ہیں گھر دے اندر جناب بیسن او دے وچ صابن رکھیا لیکس دا تے جے مسجد دا آوے تے کپڑے دھون والا صابن دیاں 10 ٹکڑیاں کر کے رکھیاں جان آئیے ذرا توجہ فرمائیے جس طرح گھر دا خیال کرنا ہے مسجد دا بھی خیال کریا کر مسجد دی فکر کریا کر الہاکم التکاثر حتی زرتم المقابر کثرت خواہش نے تینوں غفلت دے اندر ڈال دیتے ہیں نبی کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے سینے پاتے اللہ نے قرآن نازل فرمایا خذ من اموالہم صدقۃ تطہرہم وتزکیہم وصلی علیہم ان صلاتک سکن لہم واللہ سمیع علیم نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ رب دے رستے دے اندر خرچ کر دیندے ہے نبی پاک علیہ السلام نے ہاتھ چک کے اس بندے واسطے برکت دی دعا کر دیتی ہے عرشاں والے میں نبی تیرے اگے دعا کرنا ہاں جڑا بندہ تیرے رستے دے اندر رب دے رستے دے اندر خلوص نال خرچ کر دے دل کھول کے رب دے رستے اندر خرچ کر دے خندہ پیشانی نال رب دے رستے دے اندر خرچ کر دے تنگی نہیں ڈیمانڈ نہیں ریاکاری نہیں دکھلاوا نہیں رب دی رضا واسطے خرچ کر دے اللہ دی قسم نبی پاک نے اپنے ہاتھ چوک کے نبوت والے ہاتھ چوکے نبوت دی زبان فیض ترجمان دے وچوں نبی پاک نے اس بندے واسطے برکت دی دعا کر دیتی ہے جے دے واسطے آمینہ دا لال برکت دی دعا کر دے وہ بندہ کنا خوش نصیب ہے اللہ دا قرآن کی اعلان کر رہے ہیں فرمایا یا ایوہ الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ ومن یفعل ذلک فاولئک هم الخاسرون وانفقوا مما رزقناکم من قبل ان یاتی احدکم الموت فیقول رب لولا اخرتنی الى اجل قریب فاصدق واکن من الصالحین
नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया है जेड़ा बंदा ऐ ईमान वाले और रब दे कोलों डर जाओ, तुहाडी औलाद, तुहाडा कारोबार, तुहाडी दुकानदारी, तुहाडा बिजनेस किते तुहानू रब दे जिक्र तो दूर ना कर दे। अगर रब दे जिक्र तो दूर कर दिते ते खसारे अंदर, घाटे दे अंदर हो। जिस बंदे दे बीवी बच्चे मालो दौलत कारोबार तबाह हो गया, वो बंदा उन्हें खसारे अंदर नहीं जिन्ना ए बंदा खसारे अंदर जेड़ा दीन तो दूर हो गया है। अगे अल्लाह फरमांदे ने वा अनफिकू मिम्मा रज़क़नाकुम, अल्लाह दे रस्ते दे अंदर खर्च करो जेड़ा रब ने तुहानू रिज़्क दिता है। रिज़्क देने वाला कौन है? वो गज के बोलो, रिज़्क देने वाला कौन है? अल्लाह कल्ला है। ਇਹਦੇ ਵਿੱਚ ਮੇਰਾ ਤੁਹਾਡਾ ਕਮਾਲ ਕੋਈ ਨਹੀਂ ਜੇ, ਇਹ ਰੱਬ ਦੀ ਤਕਸੀਮ ਜੇ। ਰੱਬ ਲੱਖਾਂ ਤੋਂ ਕੱਖ ਕਰਨਾ ਵੀ ਜਾਣਦਾ ਹੈ ਤੇ ਜਿਹੜੇ ਕੱਖਾਂ ਤੋਂ ਹੋਲੇ ਨੇ ਰੱਬ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਲੱਖਾਂ ਵੀ ਦਿੱਤਾ ਹੈ। ਇਹ ਵਕਤ ਹੈ पता नहीं केड़े वेले पलटा खा जाए। आइए नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया एक बंदा बड़ा ही अल्लाह वाला है, बड़ा ही अल्लाह वाला नेक बंदा है, उन्होंने अल्लाह पाक दी जात ने बड़ा नवाजा है, दुनिया का माल बड़ा दिता है ते नाल रब ने उन्होंने नरम तबीयत का भी बनाया, रब के रस्ते के अंदर खर्च करने वाला भी है, गरीबा मस्कीना का ख्याल रखने वाला भी है। इस बंदे नूं अल्लाह पाक ने 3 पुत्र अता किते, 3 बेटे ने। ये बाप जेड़ा जो फसल कट जाती है काश्तकारी कर लेंदा है, अनार जेड़ा गरीबा मस्कीना के अंदर खर्च करने वाला है, यतीमा मस्कीना का ख्याल रखने वाला है। इधर बाप दुनिया तो चला जाता है, तीने भरा सिर जोड़ के बह गए ना, यार साडा जेड़ा बाप है उन्हें ते साडे वास्ते की कीता है, सिर्फ इन्ना ही छड्ड के गया है, क्यों ना असी इनू जनाब अपने कारोबार नू वसी करिए ना। साडे बाप ने साडे वास्ते कुछ नहीं कीता, ये सलाम आपे कर देना। जेड़ा दरम्यान वाला है ना, दूसरे नंबर वाला आंदा है, ओ यार मेरी गल सुन लो, साडा बाप बड़ा रहमदिल सी, गरीबा मस्कीना का ख्याल रखने वाले, ते अल्लाह पाक दी जात ने ओदी बरकत दे नाल साडे माल दे अंदर फरावानियां कीतियां ने। ये कहन लगे चुप कर जा, तू बहुता समझदार है। ये तिन्ना दी मुशावरत तय हो गई है कि जनाब सुबह सादक दे वेले असीं आवांगे, अपना अनाज कट के फल कट के बगात दे विचों लै जावांगे, ताकि गरीबा मस्कीना ने इस बात का ख्याल भी ना होवे ना। असीं मंडी दे अंदर वेच आवांगे, साडा माल बहुता बन जाएगा, पैसे बहुते मिल जाएंगे। लेकिन अल्लाह पाक दी जात ने कुरान पाक के अंदर नक्शा बड़ा प्यारा खींचे है। अल्लाह दा कुरान की ऐलान कर रहे हैं, अल्लाह फरमाते ने इन्ना रब्बका हुवा आलमु बिमन ज़ल्ला अन सबीलिही व हुवा आलमु बिल मुहतदीन फला तुतिल मुकज़्ज़बीन वद्दू लौ तुदहिनु फयुदहिनु। ये जनाब जी दो सुबह सादक दा वक़्त है, घरों निकले ने, हजे नीयत कीती है कि गरीबां नू देना नहीं, मस्कीनां नू देना नहीं। हाथ नू तंग कीता, हाथ नू तंग कर लिया कि जे इन्हां नू दे दिता साडे कोल की बचना है, साडा बाप दे भलेखे अंदर ही सारी उम्र कट दी है, ते असी जनाब मोढे ते छोटे पा देंगे, ये कर देंगे वो कर देंगे, बड़ा मान लैके गरूर ते तकब्बर दे नाल। ये सुबह दा वक़्त है, घरों निकले ने, ते रब दा कुरान की कह रहे हैं, अल्लाह फरमांदे ने इन्ना बलौनाहुम कमा बलौना अस्हाबल जन्नती इद अक़समू लयस्रिमुन्ना मुस्बिही वला यस्तस्नू फताफ अलैहा ताइफुम मिर रब्बिका व हुम नाइमून। ये सो के ਜਦੋਂ सुबह उठदे ने फअस्बहत कसरी फतनादू मुस्बिहीन अनिगदू अला हरसिकुम इन कुंतुम सारिमीन। ये बाग जल के राख हो जाता है, एक दूजे नूं आंदे ने यार किते पर रास्ता ते नहीं भुल गए, दूसरे नंबर वाला कहना गया रास्ता नहीं भुले, बाग एहो ही है।
हजे नीयत कीती है कंजूसी दी कर लई है, गरीबा मस्कीना दा हक मारने पिया वे, अजे सोचे ते रब ने सदावां की दित्तियां ने, अल्हाकुमुत्तकासुर हत्ता ज़ुरतुमुल मकाबिर, किते तेरियां गलत ख्वाहिशात किते तेनू दीन तो दूर ना कर देन, किते तेरी औलाद नू ना फरमान ना बना देन, बीवी नू ना फरमान ना बना देन, ओ किते तेरा कारोबार तबाह ना कर देन, हत्ता कि तेरी उखरवी जिंदगी, कब्र दी जिंदगी, हशर दी जिंदगी नू तबाह ना कर देन। आइए ख्वाहिशात नेक होण तेनू पूरियां कीता जाए ना, और दुआ रज रज के करया करो ना, या मुकल्लिबल कुलूब सब्बित कुलूबना अला दीनिक, ए दिलां नू फेरने वाले साडे दिल नू हसद तो पाक, बुगत तो पाक, कीने तो पाक कर दे। अल्लाह सोने सानू दिल दी सखावत ऐसी अता कर दे जो जी सखावत अमीरुल मोमिनीन हजरत उस्मान रज़ी अल्लाह तआला नू अता कीती है। अल्लाह ऐसा दिल अता कर दे जो जा दिल अब्दुर्रहमान बिन औफ रज़ी अल्लाह तआला दा दिल सी। सखावत कीजिए ना, अगर मिल फैक्ट्री के अंदर 10-20 15-20 हज़ार काम कर रहे हैं, लाखां रुपया का कारोबार ही, याद रख ले मुख्तस कर देना, मैं रब दे रस्ते दे अंदर महीने बाद हर जुमे मैं मस्जिद नूं इना देने, तो याद रख लो जेड़ा बंदा चंदे रोक ले, मस्जिदां नूं ना दे, मदरसियां नूं ना दे, ये मस्जिदां ते मदारस घर के देने, बोलिया जना कुछ आगे, ये किहदा घर है? ये किसे दा घर नहीं, रब दा घर है। तो जे रब दे घर तो देन तो हाथ रोकेगा, रब तेरे कारोबार दे विचों बरकतां उठा लैणगे, लड़ाइयां पा देंगे, झगड़े पै जांदे ने। ते जेड़े बंदे रब दे रस्ते अंदर खर्च करदे ने ना, रब उन्हां नूं दिन दुगनी रात चुगनी तरक्कियां ता करदा है। आइए जरा सुनिए ध्यान नाल, नबी कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, इशा दी नमाज नबी पाक ने पढ़ाई है, नबी पाक बाहर निकले, मस्जिद नबी तो बाहर निकले, ओहद पहाड़ है, नबी पाक ने ओहद पहाड़ वाल जाना शुरू कर दी है। एक सहाबी रसूल ने जिन्हां दा नाम हजरत अबू ज़र रज़ी अल्लाह तआला ने, फरमांदे ने सोने महबूबा खैरियत नाल इधर जा रहे हो? नबी पाक ने फरमाया, ए अबू ज़र, अगर मैं मुहम्मद दे कोल ओहद पहाड़ जितना सोना मौजूद होए, 3 रातां मेरे घर दे अंदर नहीं रहेगा, 3 रातां पूरियां होने तो पहला मैं मक्के दे मदीने दे गुरबा दे अंदर तकसीम कर देंगा। और नबी पाक चाहते रब को जो दुनिया मंग सकते सी, पूरी जिंदगी नबी पाक अलैहिस्सलाम ने रब को दुनिया का सवाल ही नहीं किया। किसे एक सहाबी का नाम लीजिए जिन्हें पूरी जिंदगी के अंदर रब दे कोलों दौलत मंगी है, दौलत भी मंगी है ते नाल खर्च करने की तौफीक भी मंगी है। अगर कारोबार नहीं चलता, माड़े दिन ने, फिर याद कर ले जो सीजन के दिन आते ने, रब तेरिया अगलियां पिछलियां सारियां कसरां कट दिंदा है। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने अमीरी नूं पसंद नहीं कीता, नबी पाक ने गुरबत नूं पसंद कीता। हुण होवे शाह दो जहान दा घर है, ते नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम अपनी बेटी दे घर अंदर गए ना, नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया, ए मेरी बेटी फातिमा, घर अंदर खाण वास्ते कोई चीज मौजूद है? और नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम 15 दिन घर अंदर खाण वास्ते कोई चीज मौजूद नहीं। बेटी दे घर अंदर गए ना, नाले बेटी नाल मुलाकात हो जाएगी, नाले कुछ खाण वास्ते मिल जाएगा। नबी पाक बेटी दे घर अंदर गए, बेटी दे कोलों सवाल कीता ते बेटी की कहन लगी है, अबू जी 2 चंद गुजर गए ने, घर दे अंदर खाण वास्ते कोई चीज मौजूद नहीं। ते नबी पाक अलैहिस्सलाम ने पेड़ ते पत्थर बन के भुखा बर्दाश्त कीतियां ने, और नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा ने दरख्तां दे पत्ते खा के भुखा बर्दाश्त कीतियां ने। अज दीन मेरे तेरे तक पहुंचे है, सहाबा दियां कुर्बानियां दी वजह तो पहुंचे है। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम अक्सर दुआ करया करदे सन, अल्लाहुम्मा अहयिनी मिस्कीनन, ऐ अल्लाह मैनू मस्कीना दे विचों उठाई, व अहसैतनी मिस्कीन वहशुरनी फी जुमरतिल मसाकीन। अर्शां वालिया क़यामत दा दिन होए, मैं मुहम्मद नू मस्कीना दे विचों उठाई। नबी दुआ कर रहे ने कि अल्लाह मैनू मस्कीना दे विचों उठाई।
نبی پاک علیہ الصلوۃ والسلام نے 15 دن گھر دے چولہے دے اندر اگ نہیں جلی تے رب دا ذکر چھڈیا تے اج کی ہوندا ہے جے کتے سیل کوئی گھٹ ہو گئی نا اے لگدا کسے نے کیتا کرایا ہے اے شریکا جان نہیں چھڑدا او بھائی شریکا جان نہیں چھڑدا تینوں تویتاں دا اتنا ڈر ہے جادو دا اتنا ڈر ہے او صبح شام دے اذکار کس واسطے نے نبی پاک دیاں دعاواں کس واسطے نے معوذتین کس واسطے نے آیت الکرسی سورۃ بقرہ کس واسطے ہے یہ صرف یہی ہے کہ سویڈن دے اندر کوئی جناب بے حرمتی کر رہے تو ریلیاں کر لے ایتھے جناب جڑا والے دے اندر کوئی قرآن پاک دی بے حرمتی کر لے ریلیاں کر کے اپنے جذبات دے اظہار کر کے آندے کہ سانو قرآن دے نال محبت ہے تے گھر دے اندر قرآن پاک دے جاڑا لگا تے اے قرآن دی توہین نہیں اے جناب گھراں دے اندر رکھیا ہے بیٹھکاں دے اندر رکھیا ہے سونیاں دین واسطے رکھیا ہے اے قرآن دی توہین نہیں سویڈن دا کوئی کالا جناب اے حرکت کرے تیری ایمانی غیرت جوش دے اندر ہوندی ہے جڑا والدہ کو خبیث نفس حرکت کرے تیری غیرت جوش دے اندر ہوندی ہے تیرے گھر دے اندر روز قرآن پاک دی بے حرمتی ہوندی ہے ادو تیری غیرت ایمانی کتھے جاندی ہے او جناب 7 ملکوں پار گستاخی کرے تے تینوں غصہ ہوندا ہے تے گھر دے اندر بیٹھ کے 24 گھنٹے گھر دے اندر قرآن موجود ہے پورا سال گزر جاندا ہے تے پڑھن دی قرآن نو توفیق نہیں ہوندی کیا ہے قرآن قیامت والے دن رب دی عدالت دے اندر کھڑا نہیں ہوئے گا نبی پاک نے فرمایا قرآن قیامت والے دن لوگاں دے حق دی اندر بھی سفارش کرے گا کہ اللہ انہیں مینوں راہ دیاں تنہائیاں دے وچ پڑھے ہے عرشاں والیا انہیں مینوں رو رو کے پڑھے ہے انہیں مینوں نفل دے اندر پڑھے ہے نوافل دے اندر پڑھے ہے اللہ میں انہی دیر تک پیچھے نہیں ہٹاں گا جب تک جنت دے جیٹھی روڈ تے نہیں چڑھ جاندا تے جڑے بندے نے قرآن پاک گھر دے اندر موجود ہے اللہ پاک دی ذات سانو ایہو جو لوگاں تے محفوظ کر لے قرآن پاک پہ ہے اتے کٹھا جمے ہے گلاف دے نال جناب لیٹ کے اتے رکھ دیتا ہے بچی توڑنی ہے او دے سر دے اتے رکھ دیتا ہے او مینوں دسو کیا قرآن پاک انہاں چیزاں واسطے آیا سی تینوں قرآن پاک چکن دی لوڑ ہی کیوں پئی ہے قرآن پاک نو جناب گیلری دے اندر رکھ دیتا ہے محفوظ کر کے رکھ دیتا ہے بس اینی کچی رکھیو ادب کرنا چاہیے قرآن پاک دا قرآن پاک اچھی جگہ تے رکھنا چاہیے او میرے بھائی اینا بھی اچھا نہ رکھ کے تیرا ہاتھ روز اتھے تک نہ جائے کدی مسلمانی ہے ساڑھے اندر صرف نام دے مسلمان نبی کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک سنیا جائے نبی پاک علیہ السلام نے فرمایا ہے الہاکم التکاثر حتی زرتم المقابر کلا سوف تعلمون ثم کلا سوف تعلمون ان قریب تسی جان لوگے پس ان قریب تسی جان لوگے کی جان لوگے جدو موت دا فرشتہ آئے گا سم والی ڈور ٹوٹ جائے گی تیرے تے میرے کو پوچھیا جائے گا ادھر جناب فرشتے روح قبض کرنے واسطے آئے نے اے خبیث روح ہے بدبودار روح ہے اے دی روح نو جدوں کھینچیا جاندے تکلیف ہوندی ہے نبی کائنات علیہ السلام نے فرمایا ہے 7 سمندران دا پانی اے دے منہ دے وچ پا دیتا جائے اس بدبخت دی پیاس پھر بھی نہیں بجھدی نبی کائنات علیہ السلام اکثر رب کو دعا کر دیا کریا کر دے سن اللہم انی اعوذ بک من سکرات الموت اللہ موت دی سکرات دیاں سختیاں دے کولوں مینوں بچائی نبی دعا کر رہے نے حتی زرتم المقابر حتیٰ کہ تسی قبراں دے وچ پہنچ جاؤ گے تہاڈیاں خواہشاں پوریاں نہیں ہونیاں قبراں دے وچ پہنچ جاؤ گے تو جنہوں قبرستان دی اندر جانے نبی پاک علیہ السلام نے فرمایا ابو حریرہ رضی اللہ تعالیٰ نے فرمان دینے نبی پاک علیہ السلام نے فرمایا قبرستان اندر جایا کرو تاکہ توانو موت یاد آئے تو جی اتھے بے کے بھی اتھے چرس پینی ہے جی اتھے بے کے بھی لڈو کھیڑنی ہے تاج کھیڑنی ہے تو جی قبرستان اندر جا کے بھی موت یاد نہ آئے قبرستان اندر جا کے بھی دیوے بالنے چادراں چاڑنیاں نے شرک کرنے نبی پاک علیہ السلام نے فرمایا اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ فرما دیا نے محرم گزریا ہے
بڑی لوگوں نے جناب فوت ہویا دے تے مٹیاں دے ٹرالیاں سٹائیاں نے جی ثواب ہوندا ہے اوتھے جناب قبراں اونچیاں کیتیاں نے ایک بلشت قبر ہونی چاہیے نبی پاک دی حدیث ایک ہاتھ تو جتنیاں اونچیاں قبراں نے نبی پاک نے حکم دیتا ہے فرمایا علی جیڑیاں قبراں پکیاں نے انہاں نو گرا دیو حتیٰ کہ جڑی سلیٹ نام لے کے بھی رکھی دی ہے بھی شرعی طور تے اجازت نہیں اتنے پکیاں بنا دینے پھر ثواب سمجھ کے پھر بہت جنہوں عشق چڑھے ہے اہل بیت دا انہوں نے جناب جتیاں لا کے قبرستان دے اندر جانا ہے تو اتھے جناب مخلوط نظام بنے ہیں مرد و خواتین دا اجتماع ہے تو سارے اتھے پھر دے پینے نبی پاک علیہ السلام نے فرمایا قبرستان جایا کرو تاکہ موت یاد آئے تو یہ قبرستان اندر جا کے بھی غیبتیں ہیں قبرستان اندر جا کے بھی تیرا فیشن ہے قبرستان اندر جا کے بھی بے حیائی ہے پھر بتلائیے موت کتھے تینوں یاد آئے گی حتی زرتم المقابر نبی پاک علیہ السلام نے فرمایا ہے جدا بندے دا والدین باپ یا ماں دونوں یا ایک فوت ہو گئے نے تے ماں پیو واسطے دعا کرنی ہے رب اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب اور یار تہجد دا وقت ہے فجر دی نماز پڑھ کے فجر دی نماز جو سنتا پڑھ لیاں نے تے نماز دے انتظار تک ہاتھ چوک کے دعا کرے اگر اللہ سونے میری امی جی دے گناہاں نو معاف کر دے ابو جی دے گناہاں نو معاف کر دے اللہ جی نے انہوں نے بیماری تکلیف کٹی ہے اے اللہ انہاں واسطے اجر و ثواب تے بلندی درجات دا ثواب بنا دینا ہے اے رو رو کے رب کولوں دعا کریا کرنا ہے اور جس باپ نے اپنی جوانی تیرے تے لگا دیتی ہے اور جس باپ نے روپیہ پیسہ تیرے نام کر دیتا ہے جائیداداں تیرے نام کیتیاں نے میرے بیٹے دا کچھ بن جائے میرا پتر کسے دے کے ہاتھ نہ پھیلائے میرا پتر معاشرے دا بہترین فرد بن جائے اس باپ دے مرے دا تو کی مول پائے اگر باپ دنیا تو گیا ہے نبی کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے اولاد دنیا تے دعا کر دیئے تے اللہ پاک جنت دے اندر ماں باپ دے درجے ودھاندا ہے تے باپ پوچھدا ہے عرشاں والیا میرا درجہ ود گیا ہے اللہ اے میرا درجہ جنت اندر کس طرح بلند ہویا ہے تے اللہ فرماندے نے تیرے پتر نے تیرے واسطے استغفار کیتے اللہ پاک نے تیرے درجے بلند کر دیتے نے حتی زرتم المقابر آئیے سنیے تیان نال کیتی اللہ فرماندے نے کلا سوف تعلمون ثم کلا سوف تعلمون ان قریب تسی جان لو گے پھر ان قریب تسی جان لو گے نبی پاک علیہ السلام نے فرمایا جدو بندہ دنیا تو جاندے ہے تین ایسے ٹی سی ایس نے جڑے جاری رہندے نے سب تو پہلے نمبر تے صدقہ جاریہ دا عمل مسجد بنا دیتی ہے مدرسہ بنا دیتا ہے کوئی مشترکہ رفائی عامہ دا کوئی کدھر نلکا لوا دیتا ہے کوئی موٹر لوا دیتی ہے پمپ لوا دیتا ہے رفائی عامہ دا کوئی کام ایسا کر دیتا ہے صدقہ جاریہ دا کام کر دیتا ہے مسجد بنا دیتی ہے مدرسہ بنا دیتا ہے اللہ اکبر کبیر یہ صدقہ جاریہ دا کام ہے نبی پاک نے فرمایا بندہ دنیا تو چلا جاندہ ہے تے صدقہ جاریہ دا ثواب اس بندے نو پہنچ دا رہندہ ہے لوکی آندے نے اے سالے ثواب دے منکر نہیں اللہ دی قسم اسی سالے ثواب دے منکر نہیں وہ یہ تو بڑا ہے سالے ثواب کی ہو سکتا ہے کہ فوت ہوئے باپ واسطے 10 قرآن پاک مسجد اندر لے آ کے رکھ دے اور کوئی فوت ہوئے ماں باپ واسطے مسجد کلین بچھا دے اور کوئی مسجد دیگر معاملات اندر حصہ پا دے اور مسجد دا بل مدرسے دا بل ادا کر دے کہ اللہ سونے میرے کو اے ہو سکتا ہے میں کر لیا ہے تے میرے ماں باپ دی قبر نو نور و نور کر دینا اے صدقہ جاریہ دا عمل تے دوسرا سالے ثواب دا طریقہ کی ہے نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا نفع بخش علم ہے جڑا دنیا تے کسے نو قرآن پڑھایا ہے کسے نو حدیث پڑھائی ہے کسے نو ٹیوشن پڑھایا ہے اکیڈمی پڑھائی ہے کسے بچے نو ہنر سکھا دیتے ہے یہ دنیا تو چلا گیا ہے شگرد کام کر رہا روزی روٹی کما رہا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا اے دا ثواب بھی فوت ہونے والے نو جاری رہندا ہے تے تیسرے نمبر تے نبی پاک علیہ السلام نے فرمایا ہے نیک اولاد جڑی ہے نیک اولاد بھی صدقہ جاری ہے اولاد نیک ماں پیاں واسطے دعا کرے گی اولاد نیک صدقہ جاریہ دے کام کرے گی اولاد نیک
تے ماں پیو واسطے گال مندے دا سبب نہیں دعاواں دا سبب بنے گی۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا نیک اولاد بھی ماں پیو واسطے صدقہ جاری ہے۔ آئیے میرے تیارے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، اللہ فرما رہے نے کہ جدوں بندہ دنیا تو جاندے قبر دے اندر چلا جاندے قبر دے اندر گیا ہے تے رب دا نافرمان بندے تے رب دا قرآن کی کہہ رہا ہے لَتَرَوُنَّ الْجَحِيمَ۔ نبی پاک نے فرمایا قبر اندر چلا گیا ہے بدبخت رب دا نافرمان ہے، فرمایا وَأَفْرِشُوهُ فِي النَّارِ، اللہ فرشتیاں نو حکم دیندے نے اے دا فرش بھی جیڑا ہے آگ دا بنا دیو، فرش بھی آگ دا بن گیا، بستر بھی جڑا بن گیا بستر بھی آگ دے ہے، فرمایا وَأَلْبِسُوا مِنَ النَّارِ، انہوں آگ دا لباس پہنا دیو نا، وَافْتَحُوا لَهُ بَابًا مِنَ النَّارِ، اے دے بدبخت واسطے جہنم دے وچوں ایک سوراخ کر دیتا جائے نا، جے دے وچوں جہنم دیاں تتیاں ہواواں اس بندے نو پاؤندیاں نے۔ چوتھے نمبر تے نبی پاک نے فرمایا ہے اے دی قبر نو تنگ کر دیتا جائے، یہ قبر اینا کٹ دی ہے کہ سجیاں پسلیاں کبیاں دے اندر کبیاں سجیاں دے اندر مل جاندیاں نے۔ اللہ اکبر کبیر ہے۔ چھٹے نمبر تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے اے بے نماز بندہ، نماز دا چور بندہ، نماز دا ڈکیٹ بندہ ہے، بے نماز بندہ قبر اندر جاندے ہے، ایک کٹ 100 سپ اس بندے دی قبر دے اندر مسلط کر دیتا جاندے ہے۔ ادھر جناب تیرے بستر تے بھون آ جائے، تیرا بیٹا بیٹی دس دے اتنے میں بستر دے بھون ویکھیا ٹھواں ویکھیا تے تینوں نیند آوندی نہیں، بسترے نو جھاڑ دے۔ ادھر نبی پاک کہہ رہے کہ بے نماز دی قبر اندر 99 سپ نے تینوں فجر دے وقت نیند کیوں دیئے؟ نبی پاک فرما رہے کہ بے نماز دی قبر اندر 99 سپ مسلط کیتے جان گے، اگر انہاں وچوں ایک بھی سپ باہر نکل کے پھونک مار دے تے دنیا پوری دنیا تے سر سبزہ ختم ہو جائے۔ پھر قبر دے اندر گونگا تے بہرا تے اندھا جڑا فرشتہ رب مقرر کر دینے اونوں گرزا مار دینے بے نمازی نو، حتیٰ کہ جنہوں قبران چوں اٹھایا جائے گا۔ رب دا قرآن کی کہہ رہے ہیں فرمایا وَنُفِخَ فِي الصُّورِ فَإِذَا هُم مِّنَ الْأَجْدَاثِ إِلَىٰ رَبِّهِمْ يَنْسِلُونَ قَالُوا يَا وَيْلَنَا مَنْ بَعَثَنَا مِنْ مَرْقَدِنَا هَٰذَا مَا وَعَدَ الرَّحْمَٰنُ وَصَدَقَ الْمُرْسَلُونَ إن كانت إلا صيغة واحدة فإذا هم جميع لدينا محضرون۔ جنہوں سور پھونکیا جائے گا قبریں پھٹ جان گیاں، لوگ باہر نکل گے۔ رب دا قرآن کی کہہ رہے ہیں فرمایا اذا الشمس كورت واذا النجوم انكدرت، اور ستارے ٹوٹ جان گے، والسماء ذات البروج والیوم الموعود وشاہد ومشہود، اس ستارے ٹوٹ جان گے، زمین کمنی شروع ہو جائے گی۔ اذا وقعت الواقعہ لیس لوقعتها کاذبہ، اور جدو واقعہ ہونے والی واقعہ ہو جائے گی، کہتے اللہ فرماندے نے اذا السماء انشقت، جدو اسمان پھٹ جائے گا، واذا الارض مدت والقت ما فیہا وتخلت، زمین پھیلا دی جائے گی، قیامت دا دن آئے گا۔ رب پوچھن گے این المالکو، زمین دے اتے تکبر کرنے والے، اپنے آپ نو رب کہنے والے، مالک کہنے والے کتھے نے؟ سارے چپ ہو جان گے، آواز آئے گی کہ اج دے دن دا مالک میں اللہ کلا ہاں۔ دعا کرو اللہ پاک و دنیا سختیاں تو محفوظ فرمائے۔ سورۃ تکاثر دا ترجمہ تشریح تفسیر تینوں تے مینوں درس دے رہی ہے کہ اپنی خواہشات دے نفس دے پیچھے چل کے اپنی آخرت نو خراب نہ کر لئی، کیتے اے نہ ہوئے زندگی مولت نہیں ملے گی جدوں موت دا فرشتہ آ جائے گا۔ اج رب نے زندگی دیتی ہے، رب دے رستے دے اندر خرچ کر لے،
دولت بھی رب ایسی عطا کرے کہ نار رب سخاوت دا بھی جذبہ ایمانی بھی عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔